کہ کریم اللہ جیویں دی منگیے اونجیں دی کر ہے عطا چھڑیندا۔ کریم اللہ جیویں دی منگیے اونجیں دی کر ہے عطا چھڑیندا۔ جو نہیں منیندا ہے کبریا نوں، اسے نوں دگنا لدا چھڑیندا۔ اور حرام نازش لذیذ ہوندا ہے، کنہاں نوں ڈٹھا ہے، رجیندا کوئی نہیں، کنہاں نوں ڈٹھا ہے۔ حلال روزی دا ہک نوالا خدا دی سونہہ اے رجا چھڑیندا ہے۔ بہت مہربانی۔ سائیں ہر دم پلاں دے وچ رہندا ہے۔ حمد باری تعالیٰ میں شروع کردا پیاں، میرے نال نال رہنا ہے۔ تہانوں انہاں لفظاں دے نال ثواب ملسی اور مینوں وی پڑھن دا چس آسی کہ ہر دم پلاں دے وچ رہندا ہے، تپدیاں تھلاں دے وچ رہندا ہے، اٹھدیاں چھلاں دے وچ رہندا ہے، پھلاں پھلاں دے وچ رہندا ہے۔ سائیں راز دی گلاں دے وچ رہندا ہے، لاہندیاں کھلاں دے وچ رہندا ہے، جالے جھلاں دے وچ رہندا ہے، شیش محلاں دے وچ رہندا ہے۔ اور کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے، کل مخلوق وسائی بیٹھا ہے۔ بہت مہربانی۔ کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے، کل مخلوق وسائی بیٹھا ہے۔ نبھدیاں ڈنگاں دے وچ رہندا ہے، سوچ امنگاں دے وچ رہندا ہے، سر دیاں انگاں دے وچ رہندا ہے، سوہنیاں رنگاں دے وچ رہندا ہے۔ سائیں ہوندیاں جنگاں دے وچ رہندا ہے، روز کلنگاں دے وچ رہندا ہے، مست ملنگاں دے وچ رہندا ہے، پردے ہر تے پائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ اور ماں دی لولی دے وچ رہندا ہے، پیو دی جھولی دے وچ رہندا ہے، آنکھ مچولی دے وچ رہندا ہے، صورت بھولی دے وچ رہندا ہے، ہر دی بولی دے وچ رہندا ہے، ٹردی ٹولی دے وچ رہندا ہے، کچی کھولی دے وچ رہندا ہے، عید تے ہولی دے وچ رہندا ہے۔ بہت مہربانی۔ عید تے ہولی دے وچ رہندا ہے، بھارا سب دا چائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ سائیں چڑیاں دے بس شور اچ رہندا ہے، عاشق ذہن چکور اچ رہندا ہے، پیلاں پیندے مور اچ رہندا ہے، نازک ہرن دی ٹور اچ رہندا ہے، بدلاں دی گنجگور اچ رہندا ہے۔ بہت مہربانی۔ بدلاں دی گنجگور اچ رہندا ہے، ہر دی مدد تے سور اچ رہندا ہے، ٹھگ تے ڈاکو چور اچ رہندا ہے، کیرے تے کمزور اچ رہندا ہے، وڑ منگیاں لٹوائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ سائیں شعر عرض کردا پیا، اعجاز بھائی۔ ایمن دی گفتار اچ رہندا ہے سائیں، جگ دی رسم تے ریت اچ رہندا ہے، رلیا ڈھیر پریت اچ رہندا ہے۔ بہت مہربانی۔ جگ دی رسم تے ریت اچ رہندا ہے، رلیا ڈھیر پریت اچ رہندا ہے، سر سرگم سنگیت اچ رہندا ہے، ہار تے نالے جیت اچ رہندا ہے۔ ندیم بھائی، حاضر وقت تے بیت اچ رہندا ہے، عاشق دی بس میت اچ رہندا ہے، شعر دی غزل تے گیت اچ رہندا ہے، مومن نال مسیت اچ رہندا ہے۔ اور اپنا ناں چمکائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ مہر اللہ دتہ ندیم صاحب، اول نمبر دے وچ رہندا ہے، پیر پیغمبر دے وچ رہندا ہے، مست قلندر دے وچ رہندا ہے، مسجد مندر دے وچ۔ یار، اللہ دی گل کردا پیاں۔ اول نمبر دے وچ رہندا ہے، پیر پیغمبر دے وچ رہندا ہے، مسجد مندر دے وچ رہندا ہے، تار سمندر دے وچ رہندا ہے، دل دے اندر دے وچ رہندا ہے، تارے چندر دے وچ رہندا ہے۔ سائیں سرخ چقندر دے وچ رہندا ہے، رحمت انج برسائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ بہت مہربانی۔ انسان جمیا تے مرنا ہے، وقت نزا۔ کہ ایمن دی گفتار چ رہندا ہے استاد جی، ایمن دی گفتار چ رہندا ہے، حیدر دی تلوار چ رہندا ہے، غازی دی للکار چ رہندا ہے، آقا دے ہر یار چ رہندا ہے۔ ایمن دی گفتار چ رہندا ہے، حیدر دی تلوار چ رہندا ہے، غازی دی للکار چ رہندا ہے، آقا دے ہر یار چ رہندا ہے، جی جی تے اقرار چ رہندا ہے، پھلاں دی مہکار چ رہندا ہے۔ سائیں ملکل دی رفتار چ رہندا ہے، میں نازش بیمار چ رہندا ہے، زندگی موت وکھائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی۔ بہت مہربانی۔ زندگی موت وکھائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ بہت شکریہ۔ کہ کسے روپیے دی چیز لے کے، کسے روپیے دی چیز لے کے، شعر سمجھنا ہے، کسے روپیے دی چیز لے کے بلیک ویچی تے پنج کمائے۔ کنہاں چ پنجاں دوارے ترکے جگائی، قسمت تے پنج منائے۔ اور استاد جی، میں کی پنجاں دی شان لکھاں، نہیں میری نازش اوقات اتنی، گھرانے پنج تن دے ہک دیوانے بنا کے جنت دے گھر لٹائے۔ بہت شکریہ۔ زمین توں پہلے، فلک توں پہلے، منقبت دے شعر۔ زمین توں پہلے، فلک توں پہلے، ایہہ گل اے 14 طبق توں پہلے، نہ کائی کہانی، نہ کوئی فسانہ، ادن وی پنجتن دا ہا گھرانہ۔ ہزاراں صدیاں توں بعد رب نے ٹھہا کے کیتا اے اعلان کن دا، ایہہ دھرتی، اسمان، چن تے تارے سجا کے کیتا اے اعلان کن دا۔ سائیں تاں ہے آدم دا گارا بنیا، بنا کے پتلا تے روح چا پائی اے۔ رب دی حکمت دے راز ویکھے جو پسلی آدم چوں حوا آئی۔ جن و انسان تے فرشتے آ سب پسارا نبی دی خاطر، گھرانے پنجتن دا جلوہ گارا، قطبی تارا نبی دی خاطر۔ اساتھے نازش احسان رب دا کہ ہاسے خوشیاں تے چین ملیا، غلامی سن مصطفیٰ دی ڈھئی اے تے دین پرور حسین ملیا۔ اور حسین ورگا جہاں تے کوئی نہیں، حسین ورگا جہاں تے کوئی نہیں، حسین حیدر دا ہے دلارا۔ ایویں نہیں راہب نوں بچڑے ڈھیہہ گئے، حسین اللہ دا ہے پیارا۔ سائیں حسین منین تے رب منائین، حسین منین تے رب منائین، حسین منین تے رب منائین، حسین ونڈین تے رب لٹائین۔ ایہہ دو جہاناں دا بادشاہ ہے، اتھے وی شاہیاں نوں دے وی شاہیاں۔ حسین اجڑے وسا کے دسیا ہے، حسین وعدہ نبھا کے دسیا ہے، حسین کربل آباد کیتا ہے، حسین بچڑے کہا کے دسیا ہے۔ سٹیج آلے، حسین بچڑے کہا کے دسیا ہے۔ بس بھائی، حسین غازی دے بازو وارے، حسین اکبر جوان دتا ہے، حسین علی دے، حسین اکبر جوان دتا ہے، حسین قاسم دے سہرے رولے، حسین اصغر نادان دتا ہے۔ اور حسین علی دے نواسے بخشے، حسین حق دا بھرم میں رکھیا، حسین بھکھاں تے تساں جھلیاں، حسین سچ دا شرم میں رکھیا، اور حسین سجدہ فتح دا کیتا، حسین نیزے تے جت کے چڑھیا، حسین سوہنے نبی تے نازل سچا رب دا قرآن پڑھیا۔ بڑی ونڈ دی گل ہے کہ حسین حق ہے، حسین سچ ہے، حسین صابر تے باضمیر ہے۔ شعر سمجھنا ہے، حسین صابر تے باضمیر ہے۔ یار جیہڑا دشمن شبیر دا ہے، او رلے آلا تے بے ضمیر ہے۔ جیہڑا دشمن شبیر دا ہے، او رلے آلا تے بے ضمیر ہے۔ یزید نیواں تے روڑا کوڑا، اج وی ویکھو بلند حسین ہے۔ یزید دے منہ تے اج وی لعنت تے ہر نوں نازش پسند حسین ہے۔ اور گھرانے پنجتن توں جیں وی پنیا ہے، بہلول بنیا ہے، بلال بنیا ہے، یا داتا باہو، یا بو قلندر، یا پیر و مرشد سیال بنیا ہے۔